بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ باقی جیہڑے سودے مہنگے ہن، اوہ وی تہانوں دسی دین روزانہ دی بنیاد تے کہ کیہڑے سودے دا کی ریٹ ودھدا ہے۔ جیویں مثال ہن ویکھو نا، اک دیہاڑی وچ کتھے چلا گیا ادرک۔ ہاں جی، ادرک جیہڑا ہے نا، اوہ ذرا مہنگا ہو گیا۔ جیویں جیویں سودے مہنگے ہوئے تے ایندا دیہاڑی دیہاڑی دا پتہ نہیں لگدا، 1 گھنٹے بعد وی کہ ایندا ریٹ ودھن لگیا، کوئی پتہ نہیں لگدا بھئی کسے وقت وی ایندا ریٹ جیہڑا نا ودھ سکدا۔ ٹھیک ہے نا؟ اگے تہانوں نیلے پچھانے کہ نیلے کی ریٹ۔ میں کہیا سرکار، نیلے کی ریٹ ہے نا؟ 350 نیلا۔ اچھا، اینوں دیسی وی کہندے نیں، باقی ایندی اپنی اک لذت ہوندی ہے، ایہہ حقیقت گل ہے۔ اس بینگن دی اک اپنی کمال دی لذت ہوندی ہے۔ کہ اج بڑی رونق لگی، بڑی زبردست رونق لگی ہوئی، ٹھیک ہے نا۔ گاہک وی نکلا ہویا ہے، چیزاں وی مہنگیاں نیں۔ لوک جیہڑے نا بہت اجے بڑے بھوندے پھردے نیں کہ یار کدھروں تاں سستی چیز لبھے گی نا۔ باقی سستی والا چکر کونی، جو ریٹ صبح نکلدا ہے نا، فیر اوہی کم چلدا رہندا ہے ساری دیہاڑی۔ فیر اوہی کم جیہڑا نا اتار چڑھا ہوندا رہندا ہے، کیونکہ یاری کوئی چیز سستی ہوئی نی تے بس کم اوہ فیر جیہڑا نا اوتھے ہو گیا۔ اگے دیسی نیمبو دا پچھنے ریٹ۔ حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، کی حال، ٹھیک؟ حاجی صاحب، دیسی نیمبو کی ریٹ ہے؟ 400 روپے کلو، 200، 2000 دی دھڑی۔ اچھا، اچھا، 200 یعنی ڈسکاؤنٹ ہو جاندا ہے۔ ٹھیک ہو گیا جی۔ ہور سر جی ٹھیک ہو، خوش ہو؟ جی میری جان جی، دسو۔ سر، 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 سوری۔ دسو سر، کنے دا پودینے دی گٹی، پانجا کنے دا؟ پانجا 50 روپے دا۔ پانجا، یعنی کہ 10 روپے دی گٹی پے رہی۔ 10 روپے دی گٹی ہے اس وقت پودینہ، لیکن پچھلے دن چ بہت مہنگا چلا گیا سی۔ نہیں، مہنگا سی، اودوں وی اینے دے دتا۔ نہیں جی، 80، 90 تک وی گیا۔ اچھا جی۔ ہاں جی، پچھلے۔ اور سر جی، معافی چاہ، معافی چاہ۔ بزرگ اج غصے ہو گئے۔ اک اک وی دیویں تے ساری دیہاڑی وی ٹرے ویہلی، ٹرے ویہلی۔ اگے ماشاءاللہ جی، ہور سودے کوشش کریے۔ ایہہ دیسی کھیرا پیا۔ دیسی کھیرے the rate پچھیے کہ لالا، دیسی کھیرا کی ریٹ ہے؟ دیسی کھیرا 800 روپے دھڑی، 160 روپے کلو۔ منڈی the rate دیسی کھیرا۔ 400 روپے کلو۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ کالے ٹینڈے کتھوں آ گئے سر؟ کالے ٹینڈے کیہڑے علاقے دے لے آئے جے کالے ٹینڈے؟ قصور شہر، قصور۔ ہیں؟ شہر قصور بابا۔ کی ریٹ ہے سر؟ کالے ٹینڈے کی ریٹ ہے؟ بھائی صاحب، 400 روپے دے کلو جے، 200 روپے دے۔ مونگرے 1800۔ مونگرا 1800 روپے دھڑی۔ لو جی، اگے آ گئے آں کہ جیہڑا مثال دے طور اچار والیاں چیزاں، ٹھیک ہے نا، اج نویاں دو تن آئٹماں آئیاں ہوئیاں نیں اچار واسطے، اوہ وی تہانوں پچھاواں گے کہ اوہدا کی ریٹ ہے، ٹھیک ہے نا۔ چھوٹے بھائی، چھوٹے بھائی، اے چھوٹے، کی ریٹ مولی؟ آملہ 250 روپے کلو۔ ڈیلا کی ریٹ؟ ڈیلا 200 روپے کلو، 1000 روپے دھڑی۔ تے ہلدی؟ تاں 1000 روپے دی 5 کلو۔ سر، سانوں اج اک سپیشل آئی کہ بھئی اج جانا تسی بناون جانا۔ میں کہیا سر تابعدار۔ ٹھیک ہے جی۔ دیکھو جی، ایندے وچ دو تن قسماں چیزاں ہوندیاں، ٹھیک ہے نا۔ مولی ہو گئی، ادرک ہو گئی، ہلدی ہو گئی، یا ڈیلا ہو گیا۔ کہ ڈیلا نویں آئٹم آئی ڈیلا۔ تہانوں میں اک ہور وی دساں، ڈیلا بڑا فائدے مند ہے۔ ایندا طریقہ کار تہانوں اسی پچھ دینے کہ اگر طریقہ کار کسے نوں، سر، ایندا طریقہ کار کی ڈیلے پان دا؟ اچھا، میں چلو پچھنا، اودوں پچھنا، اودوں پچھنا۔ سر جی، السلام علیکم۔ اچھا سر جی، جیہڑا ڈیلا پاندے نیں اچار دے وچ، ایندا طریقہ کار کی ہے؟ 3 دن پانی دے وچ بھینے نیں۔ ٹھیک ہو گیا۔ فیر اینا کو نمک پا کے روز پانی ایہدا تازہ بدلنا۔ روزانہ؟ ہاں جی، پانی بدل دینا، پہلا کڈھ دینا دوبارہ۔ ایہہ فیر تناں دناں بعد نرم ہو جان گے، ایہناں دیاں لاہ کے ڈونڈیاں تے تیل چ تڑک کے پا لینا۔ اچھا، تیل دے وچ تڑکنے نیں، فیر پانے نیں۔ فیر پانے۔ ایہنے گورنمنٹ سارے جیہڑا چنگا آملہ اے۔ ایہہ 2000 دی دھڑی۔ ایہہ 2000 دی دھڑی، سن لو جی۔ اک 1200 دی دھڑی، اک 2000 دی دھڑی۔ چنگا آملہ جیہڑا ستھرا صحیح آملہ اے نا، کوئی داغی نہیں، کوئی لانی نہیں، کوئی دینی نہیں، ٹھیک اے نا جی۔ اچھا، ایہہ ڈیلا ہیگا، ٹھیک اے نا۔ سر، تمے دا کی ریٹ اے؟ تما جیہڑا 500 روپے دھڑی۔ سر، کی حال، ٹھیک ہو؟ میں کہیا سر جی، نواں پھل آیا نا۔ ٹھیک اے جی، ٹھیک ہو گئی۔ ایہہ نویں جیہڑا نا، اجے شکرقندی شروع ہوئی اے، اجے فی الحال مہنگی اے، ٹھیک اے نا۔ باقی انشاءاللہ اگے کوشش کرنے آں۔ سر جی، اج اسی فیر سپیشل آرڈر تے آئے آں، یقین جان۔ ایہہ مٹھیاں شکرقندیاں نیں۔ اوہدا وی برانڈ، سنگھارا وی برانڈ، شکرقندی وی برانڈ۔ تہانوں دساں، اج ریکویسٹ تے آئے آں۔ تینوں دساں کہ اج کسے دی ریکویسٹ تے آئے آں تہاڈے کول فیر۔ اچھا، سنگھاڑا کی ریٹ اے سر؟ سنگھارا باؤ جی، لوکاں نوں 700 روپے دھڑی، ہن میں 600 روپے دھڑی لایا۔ او شہزادہ لگا۔ تے آملے؟ آملے 250 روپے کلو، 300 والے۔ ہلدی وی 200 روپے کلو، برانڈ ہلدی۔ او شہزادہ، 1000 روپے، 1000 روپے دھڑی ہو گیا، 1000 روپے دھڑی ہو گیا۔ 1200 ویچدے، میں 1000 روپے ویچدا۔ ایہہ اللہ دی رحمت اے۔ ہاں جی، اللہ تعالیٰ خوش رکھے تہانوں۔ باقی ویکھو نا جی، جیہڑے سودے ہن، انشاءاللہ کوشش کری دے نیں، اوہ تہاڈے سامنے پچھائی دے نیں۔ اک اک، دو دو، تن تن بندیاں کولوں دوبارہ دوبارہ ریٹ پچھائی دے نیں کہ کسے دا ظاہر اے کوئی 10 روپے ودھ اے، کیونکہ بولی تے جدوں وچارے چیزاں لیندے نیں، ایہناں دا وس نہیں اوس ویلے ہوندا۔ چیز مہنگی وی مل سکدی، سستی وی مل سکدی۔ ایہہ تے بولی دا اتار چڑھاؤ ہوندا اے۔ دل کرے بولی تے 1000 تے آ جاوے، دل کرے تے 3000 تے چلی جاوے۔ ایہہ تاں گاہک دا بولن دا اپنا جیہڑا نا حساب کتاب ہوندا اے کہ اوہنے کنا بولنا اے، اوہ کنا اگے ویچ سکدا اے، ٹھیک اے نا؟ اوس حساب نال اوہنے ظاہر اے اگے ویچنا ہوندا اے۔ سٹک کدھر ہے؟ اوہ ذرا ٹٹ گئی سی۔ باقی انشاءاللہ جنا کو سودا ہوندا اے نا، اوہ تہانوں اسی دکھاندے جانے آں کہ ایہہ سودے دا ایہہ ریٹ اے، ایہہ سودے دا ایہہ ریٹ اے، اس سودے دا ایہہ ریٹ اے۔ اگے انشاءاللہ پیاز the rate پچھیے کہ لالا، آلو تاں تیرے برانڈ واقعی، کلٹینا آلو، ایہہ تاں زبردست اے۔ پیاز کی ریٹ اے؟ 450۔ پیاز the rate ودھ گیا، پتہ نہیں کی گل ہوئی۔ پیاز اکے واری جیہڑا 400، 400 کہہ رہے نیں جی، 400 روپیہ جیہڑا نا پیاز the rate a S time جیہڑا چلدا پیا اے۔ باقی پیاز جیہڑا نا، پیاز دا اتار چڑھاؤ ہو رہیا اے ایس ٹائم، تھوڑا بہتا جیہڑا نا کدی۔ ایہہ ہن اسی اندر جنگلے والی سائیڈ تے آ گئے، ٹھیک اے نا۔ ایدھر زیادہ مرچاں ہوندیاں نیں، کیونکہ ایتھے بولیاں ہوندیاں نیں۔ جتھے ایس ٹائم اسی آئے کھڑے نا، ایتھے سبزی تے زیادہ بولیاں ہوندیاں نیں۔ ایتھے زیادہ بولی تے جیہڑا مال اے نا، ایتھے بولی چلدی اے۔ یعنی کہ ایتھے شام نوں 4 وجے بولی شروع ہو جائے گی، فیر ساری دیہاڑی چلی رہوے گی، ساری دیہاڑی چلدی رہندی بولی، ساری رات وی چلی رہندی بولی۔ میں کہیا سر، کیسا ماحول اے اج منڈی دا؟ سبزیاں دی کی روٹین اے؟ نہیں، نہیں، سبزیاں تاں بہت مہنگیاں نیں، ایہدے چ کوئی شک نہیں۔ اج ٹماٹر فیر کتھے چلا گیا؟ ہیں؟ سر، دو تن چیزاں سستیاں نیں۔ ویکھو نا، گاجر ہو گئی، گاجر ہو گئی، عربی ہو گئی، ایہہ گھیا ہو گیا، کیہڑیاں سستیاں وی ہین۔ ہاں، اوہ تاں 1200۔ 400 دی دھڑی، چنگیاں 600 دی دھڑی، 120 روپے کلو، 180 روپے کلو۔ ٹماٹر 1400 روپے دھڑی نے، 240 روپے کلو۔ ٹھیک ہو گیا۔ تے جیہڑے ٹماٹر نے چنگے، اوہ لینے نیں 1500 روپے دھڑی، 300 روپے۔ اوہ 300 روپے کلو پے رہے نیں۔ یا 300 روپے کلو ایتھے پے رہیا ایس ٹائم۔ چنگا جیہڑا 1500 روپے دھڑی اے، جنہے لینا ہووے، ایہہ دین صاحب نیں، ایہناں دی دکان تے آ کے تسی لے سکدے او۔ بالکل، بالکل۔ ماشاءاللہ۔ ایہو جیہیاں گلاں کیتیاں۔ میں کہیا ایہو جیہا طریقہ کار۔ دیکھو جی، ایہہ حالات، جیہڑیاں چیزاں سستیاں نیں نا، اوہدا وی لوک دسدے نیں کہ ایہہ چیزاں سستیاں نیں، لیکن جیہڑیاں چیزاں مہنگیاں نیں نا، اوہدے توں وی لوک کرلاندے نیں کہ ایہہ چیزاں جیہڑیاں نا مہنگیاں نیں۔ جیہڑیاں چیزاں سستیاں نیں، اوہ وی لوک دسدے نیں کہ ایہہ چیز سستی اے۔ ایہہ نہیں کہندے بھئی جیہڑا نا بھئی ایہہ چیزاں ساریاں ٹوٹل مہنگیاں ہی نیں، نہیں۔ کچھ دو چار چیزاں جیہڑیاں نا، اوہ سستیاں وی ہن۔ جی، میں اوہی کہہ رہیا نا، کوئی ست اٹھ چیزاں مہنگیاں نیں، کوئی ست اٹھ چیزاں سستیاں نیں، رلا ملا کم جا رہیا۔ یعنی کہ رلا ملا جیہڑا نا ایس ٹائم کم جیہڑا نا جا رہیا۔ بس۔ لالا، کنے دا کٹھا اے؟ 400 دا۔ میرے خیال نال تے ایہدے 6-7 کلو ہو جان گے مولی۔ ہاں، 6-7 کلو جیہڑا نا مولی ہو جائے گی ایس ٹائم، کیونکہ مولی تہانوں پتہ نویں نویں ایس ٹائم مولی شروع ہوئی اے، انشاءاللہ اینی ہو جاندی اے۔ میتھی دا پتہ کرنا کہ چنگی میتھی دی کی ریٹ اے، ٹھیک اے نا؟ جیہڑیاں پھلاں وانگوں میتھی۔ سر، کی ریٹ اے؟ ماشاءاللہ، کیا بات اے! 1000 دی دھڑی اے جی، 250 دا کلو اے۔ تے یعنی کہ ایہہ فیر کیوں 250 دا کلو کیوں تے 1000 دی دھڑی کیوں؟ ایہہ کی گل اے؟ جے کوئی 2.5 کلو لوے تے فیر 500 دی۔ کیا بات اے، بڑی زبردست گل اے جی۔ اوہناں نے گل تاں ٹھیک کیتی اے۔ ٹھیک اے، ٹھیک اے۔ میں کہیا سر جی، کھیرا کی ریٹ اے؟ 250۔ کھیرا 250 روپے۔ لیکن ایہناں نے اک اک دانا ای ٹالیا ہوندا اے، جیویں باہروں ملدے نیں نا 200 نوں دھڑی، لیکن ایہناں نے اک اک دانا ٹالیا ہوندا اوہ ایس طریقے۔ لالا، کی ریٹ اے مونگرا؟ آہا ہا، تیری خیر ہووے۔ سدھا 400 دا کلو تے 2000 دی دھڑی۔ ٹھیک اے، میں کہیا باقی سودے تے چلو اج ماڑے موٹے وارے چ آندے پئے نیں، مونگرا نہیں وارے چ آ رہیا۔